السلام علیکم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ وَالْبَصَرَ وَالْفُؤَادَ كُلُّ أُولَئِكَ كَانَ عَنْهُ مسؤولا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، انسان تے اللہ دے اتنے زیادہ انعامات اور احسانات نے کہ ان انعامات دے بدلے ساری زندگی سر سجدے اندر رکھ کے اگر مالک دا شکریہ ادا کرنا چاہے تے بندہ شکر ادا نہیں کر سکتا۔ اتنے زیادہ اس مالک دے انعامات نے، بلکہ قرآن پاک دے اندر رب العالمین نے خود فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، تسی ساڈیاں نعمتاں دا شمار ہی نہیں کر سکتے، گن ہی نہیں سکتے، تے گن نہیں سکتے تے پھر او دا شکریہ کیویں ادا کر سکنے ہیں۔ بلکہ ایک اور مقام تے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ساڈے کلمے جڑے نے وہ کتنے زیادہ نے۔ قرآن پاک دے اندر اعلان خداوندی ہے، ذرا توجہ فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات، ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ خالدین فیہا لا یبغون عنہا حولا۔
قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اگر ساڑھے کلمات لکھنا چاہو تے یا اللہ کنی کو سیائی ہوئے تے انہوں لکھیا جا سکتا ہے تو آڑے کلمات نو۔ اللہ ذوالجلال فرما دینے اگر سمندر دے پانی نو سیائی بنا لو تے لکھنا شروع کر دیو، سمندر دا پانی سیائی مک جائے او دے اندر ایک ہور سمندر شامل کر لو، یعنی دو سمندران دا پانی سیائی بنا لو تے دو سمندران دا پانی سیائی بن کے اللہ دے کلمے پھر بھی مکمل ہندے، پھر بھی مکمل نہیں ہندے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا دوسرا مقام رب العالمین فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ۔ اللہ ذوالجلال فرماندے نے اگر تسی روئے زمین تے جننے درخت نے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک زمین دے سینے تے جننے درخت نے انہاں سارے درختان دیاں کلمہ بنا لو تے سمندر دے پانی نو تسی سیائی بنا لو، پھر ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں، اللہ ذوالجلال فرمان دینے ستاں سمندران دے پانی دی سیائی بنا لو تے روئے زمین دے سارے درختان دیاں کلمہ بنا لو، لکھ دیاں کلمہ ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں پر او دے کلمے پھر بھی مکن والے، پھر بھی او دے کلمے مکر، یعنی اتنے زیادہ اللہ ذوالجلال والاکرام دے انعامات احسانات مہربانیاں کرم نوازیاں ساڑھے تینے کہ اسی انہاں نو شمار ہی نہیں کر سکتے۔ دعا کرو اپنیاں انہاں نعمتاں دے بدلے اللہ سانو اپنا شکر گزار بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ آمین تے کہہ دیو، ہولی ہولی بول دی میں روزہ بہتا لگ گیا تو انہوں روزہ تے کھلنا ادو ہی ہے جدو اذان ہونی ہے پاویں میں ہونے چھڑ دیا، کیوں دی افطاری ادو ہی تو انہوں لبنی ہے جدو اذان دا ٹائم ہونا ہے تے پاویں میں ہونے چھڑ دیا۔ اس واسطے بہتری ہے دے ویچے سبحان اللہ الحمدللہ اپنیاں زبانہ نو بھی اللہ دے ذکر نال تر رکھو، اور ویسے بھی اللہ ذوالجلال والاکرام دا اے اعلان پیغام اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دا بھی فرمانے گرامی ہے کہ اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھن دی کوشش کریا کرو، سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ، یہ سارے اللہ ذوالجلال والاکرام دے ذکر نے، انہاں چو جیڑا ذکر زبان تے جاری ہو جائے، اور زبان بڑی خوش نصیب ہے کہ جس زبان تے سبحان اللہ جاری ہو جائے الحمدللہ، بلکہ میں نے ایک حدیث پاک یاد آئی ہے کائنات دے امام صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی نوٹ فرما لو، آمنہ دلال علیہ السلام فرمان دینے افضلہ لسان ذاکر
فرمانے پیمبر جے اللہ ذوالجلال دی قسم ہے اس پاک پیغمبر دی زبان نبوت تو نکلے الفاظ نے کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے کائنات دی ہر زبان چوں وعدے گھاٹے دی گنجائش ہو سکتی ہے آمنہ دے لال علیہ السلام دی زبان تو جو نکل دا سچ نکل دا تے حق نکل دا ہے اور اے گل میں نہیں پتر دی لائٹ بند کر لائٹ بند اے میں نہیں کہہ رہا آمنہ دے لال علیہ السلام دے بڑے پیارے صحابی نے آپ دی عادت مبارکہ سے نبی پاک علیہ السلام دی زبان پاک تو نکلیا ہر فرمان لکھ لیا کر دے آپ دی زبان تو نکلیا ہر پیغام نوٹ فرما لیا کر دے نال دے ساتھی کہن لگے یار انج نہ کریا کر آقا دی طبیعت کسی ویلے کیویں دی ہوندی ہے کدی کیویں دی ہوندی ہے کدی بندہ خوشی وچ ہوندا کدی غم وچ ہوندا کدی دکھ وچ ہوندا کدی سکھ وچ ہوندا تے ہر ویلے ایکو جئی طبیعت نہیں رہندے تے تو آقا دی زبان تو جدوں کوئی گل نکل دیئے فوراً لکھ لینا فوراً نوٹ کر لینا اے نہ کریا کر اے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضریاں دین دینے عرض کر دینے محبوب سونے ہو تو انہوں پتا تو آڈا ہر فرمان میں لکھ لیا کرنا میرے نال دے یاراں سجنہ ساتھیاں نے منو پیغام دیتا منو مشورہ دیتا آقا دی ہر گل نہ لکھیا کر آرڈر تے محبوب تو آڈا چلنا ہے مشورہ کسے دا نہیں آرڈر تو آڈا چلنا ہے فرماؤ لکھیا کرا کہ نہ لکھیا کرا گجراں والیوں ذرا پیغام مصطفیٰ پلے بن کے لے جاؤ پیغام مصطفیٰ اپنے دامن دی زینت بنا کے لے جاؤ مسلک اہل حدیث دی دعوت نو پلے بن کے لے جاؤ میرے آقا علیہ السلام جواب دین لگے نے آپ فرمان دینے پروانے میں جس حالت ویچ بھی ہوا نبی دکھ ویچ ہووے تاں بھی سکھ ویچ ہووے تاں بھی پریشانی ویچ ہووے تاں بھی آسانی ویچ ہووے تاں بھی میں جس حال ویچ ہوا اکتب یا عبداللہ عبداللہ میری زبان تو نکلی ہر گل لکھ لیا کر ہن سوال پیدا ہوندہ بھی گل تے ایتھے پوری ہو گئی ہے مکمل ہو گئی ہے نبی علیہ السلام انہاں سوال کیتا ہے لکھا کہ نہ لکھا سوال دا جواب بھی بڑا مختصر ہے ہاں بھائی لکھ لیا کر لیکن میرے مصطفیٰ نے گل ایتھے مکمل نہیں کیتے آپ نے بات ایتھے تکمیل تک نہیں پہنچائی پہلا گل دا حصہ آپ فرماندے نے لکھ لیا کر میں جس حالت وچ بھی ہوا تے اگلی گل کائنات دے امام علیہ السلام انج اپنی نبوت والی زبان دی طرف اشارہ کر کے فرماندے نے عبداللہ منو اللہ دی قسم نبی پاک انج بھی تے کہہ سکتے سننا بھئی لکھ لیا کر بھی میں صحیح بولنا ماں لیکن نبی پاک علیہ السلام بھی فرما رہے ہیں عبداللہ لکھ لیا کر منو اس ذات دی قسم ہے جدے ہاتھ وچ میری جان ہے ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں اور ہی مسلک اہل حدیث ہے ہی دعوت اہل حدیث ہے اور ہی پیغام اہل حدیث ہے لکھ لیا کر کیوں اس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں سبحان اللہ اور او پیاری زبان ہے جدے لبان دے اتے رب بول دائے جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتہ موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور آمنہ دلال علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے
جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کو لو لقب تے شان آیا اور کنہ حالات دے اندر نبی پاک تشریف لے آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا اور آمینہ آمینہ دے لال علیہ السلام تشریف لے آئے تے فائدہ کی ہویا ودے حوصلے کل کمزوران دے ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیاں نو گلانا آیا کائنات دا بن کے امام آیا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے ہیں بلکہ خود اللہ ذوالجلال دا پیغام سنا رہے ہیں آپ فرما دینے افضلہ لسان ذاکر کہہ دیو ہمت کرو مولانا خلیل الرحمن یزدانی حفظہ اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے آجڑے بیلی ساڑھی عمر دے انہوں نے پتہ ہے کہ یزدانی صاحب نے اس مسجد نو کیویں بنایا ہے مینو یاد نے وہ سارے منظر مینو بھی یاد نے تو انہوں بھی یاد ہون گے تسی بھی ہوندے جاندے رہے ہو جس ذوق جس محبت دے نال اور جن مسائل چو گزر کے محترم یزدانی صاحب نے ایک کتاب و سنت دا بوٹا لگایا دعا کرو اللہ انہوں قیامت تک آباد رکھے اساں ٹر جانا یہ پھر بھی قائم رہنا قرآن و سنت دی واز ہندی رہنی ہے پیغام ہندہ رہنا ہے نمازاں جماعتاں درس قرآن ہندے رہنے نے تے قبریں چ پیا انشاءاللہ برابر دا ثواب لبدا رہنا آندے نے ایک بزرگ نا وڈیرے جائے کھجور دا پودا لانڈ ہے سر کولو ہاتھ میں وقت گزریا انہیں ہے میاں جی کی کرن رہے ہو انہیں ہے تینوں بھی دیسن رہے بھی کھجور دا بوٹا لان دیا تو انہیں ہے عمر ویکھی جی اپنی قبر چ لتانے تو اڑیاں تو انہوں یہ بھی پتا بھی کنے سال بعد جا کے ایک کھجور دا درخت جیڑا پھل دیندہ ہے انہیں ہے بالکل یہ بھی پتا ہے تے کہن لگا جناب جے تو انہوں سارا پتا ہے تے پھر بوٹا لان رہے ہو تو ساں والا دیاں کھجورہ کھا لینیاں نے تے کہن لگے یار ایک گال مینوں داسا جنہ بوٹیاں دیاں کھان ڈیاں ایک انہ لائیاں نے جنہ بوٹیاں دیاں کھجوراں کھان ڈیاں ایک انہ لائیاں نے انہاں آکھا جی ساڑھے وڈیاں نے لائیاں نے انہیں ہے کھجوراں انہ لائیاں نے پھال اسیں کھان ڈیاں کھجوراں انہاں لائیاں محنتاں انہاں کیتیاں گوڈیاں انہاں پائیاں تے محنتاں کرن تو بعد چلے گئے آج پھل اسی کھان ڈیاں اسیں لاواں گے تے پھل ساڑیاں نسلاں کھان گیاں کہنے لگا ہوئے بابا تے بڑا سیانا جے بڑا دنا آدمی انہوں بھائی کوئی انعام شنام دیو بابے اور انہوں انعام دیتا تے بابے اور یہاں دینے جناب
لوکاں دے بوٹے کئی سال بعد پھل دیندے نے، میرے نے تے جمدے ہی دینا شروع کر دیتا ہے۔ انہیں ہے بزرگ تے بڑے سیانے نے، اور انعام دیو، اور انعام دیتا۔ انہیں آکھیا لوکاں دے بوٹے سال چے ایک واری پھل دیندے نے، میرے نے جمدے ہی 2 واری پھل دے دیتا ہے۔ انہیں ہاں بابا ضرورت تو بہتا سیانا جے تو نکلن دی کرو، انہوں کوئی انعام شرام دیو تے تو نکلن دی کرو۔ محنتاں وڈے کر دینے تے پھل نسلاں کھاندیاں نے۔ آج جنیاں مساجد نے، جننے مدارس نے، ساڑھے آبا و اجداد نے کیڑے دکھ نہیں ویکھے، کیڑے صدمے نہیں ویکھے، کیڑیاں پریشانیاں تے کیڑیاں آزمائشاں چو نہیں گزرے۔ آج جو کتاب و سنت دے مرکز بن چکے نے، آج جو تھے دن رات قال اللہ قال الرسول دیاں صداواں بلند ہو رہیاں نے۔ دعا کریا کر اللہ اپنے انہاں گھراں نو صدا شاد تے آباد رکھے۔ آقا علیہ السلام فرما رہے ہیں افضلہ لسان ذاکر و قلب شاکر و زوجۃ مومنہ تعینہ علی ایمانہ۔ میں یہ تفصیل چ نہیں جانا چاہتا، نبی پاک علیہ السلام نے فرمایا افضلہ لسان ذاکر، افضل ترین زبان اوے جیڑی ہر ویلے اللہ دا ذکر کر دی رہندی ہے۔ افضلہ لسان ذاکر و قلب شاکر، تے دل شکر کرنے والا، زبان ذکر کرنے والے، دل شکر کرنے والا۔ تے نمبر 3 و زوجۃ مومنہ، تے بیوی نیک مومنہ جیڑی دین دے کماں وچ تیری معاون تے مددگار بن جائے۔ یہ بھی بڑی خوش نصیبی دی گل جے۔ بندہ بیگم نو جا کے آندا ہے رمضان چڑھ پہ کرما لیے تے مسیتے نہ کو روپیہ 2-4 ہزار دے دئیے، تے جے سیانی بی بی ہوئے، عقل مند ہوئے، دیندار ہوئے، اسلام نال پیار، مسجداں مدرسیاں نال قرآن سنت نال پیار کرنے والی ہوئے، وہ آکھے گی گھر دے تے پورے ہوندے ہی رہندے نے، 5-7-10 ہزار مسیتے دیو، کسے مدرسے دیو، کسے ماڑے نو، کسے غریب نو، کسے یتیم نو دیو۔ یہ دن کیڑا روز روز ہوندے نے؟ تے جے کرمالی دوجے پاسے دی ہوئے، سوچ اور ہوئے، انہیں ہے ادکا کوئی مسیتے نہ 1000 روپیہ دے دئیے، تے انہیں ہے اپنے بالن پھر تھانے دے آؤ۔ بھئی ساڑی دے اگے نہیں پوری پہن ڈائی، عید سیرتے آئی ہے، تے تینو چڑھی ہے مسجد دی، مسیتے دے دیو، مدرسے دے دیو۔ نیک بیوی جیڑی دین دے کماں وچ تیری مددگار بن جائے۔ بندہ کوشش کردہ تھوڑی نیکی کرام تے حالات انج دینے، مسائل انج دینے، تے اللہ والی بیوی نیک بیوی حوصلہ دین دیئے، کوئی گل نہیں، دن تے بدل دے رہن دینے۔ کیڑا رمضان دا مہینہ روز روز ہونا، اللہ دے کرانال زیادہ تو زیادہ تعاون محبت کرنی چاہی دیئے۔ میرے بھائی میرے برادر، یعنی ہر حال اندر اپنیاں زبانانوں اللہ دے ذکر نہ تار رکھن دی کوشش کریا کرو۔ میں جس آیا مبارکہ نو ابتدا دے اندر تلاوت کیتا ہے نا، اللہ دا قرآن کہہ رہا وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، جیڑی گل دا تینوں پتہ ہی نہیں اس گل دے کھیڑے پہن دی کوشش نہ کریا کر۔ 3 چیزاں دا اللہ نے نام لے کے ذکر فرمایا، وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ والبصر والفؤاد، اے تیرے کان
اے تیریاں اکھاں تے اے تیرا دل کلو اولائکا کانا عنہ مسئولا انہاں تنہ دے بارے تینوں اللہ دے دربار اندر جواب دینا پینا انہاں تنہ شہواں دے بارے ویسے تے میرے تیرے جسم دا ایک ایک حصہ میرے تیرے جسم دا ایک ایک عضو جیڑا سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک کیڑی نعمت جیڑی بندہ سمجھے چلو نہ بھی ہوئے تے گزارا ہو جائے ہے کوئی ایسی اکھاں تو بغیر گزارا ہو جاندہ ہے کناں تو بغیر گزارا ہو جاندہ ہے پوچھو ہاں انہاں نو جنہ کولو رب نے اے نعمتاں واپس لے لئیاں نے پوچھو انہاں کولو جڑے اپنے پیراں تے ٹرن دی بھی طاقت نہیں رکھ دے پوچھو انہاں کولو جڑے اپنے قدماں تے چلنو ساری رات رب اگے روندیاں گزار دیندے نے تے سوچ دے نے کدی میں بھی انہاں قدماں تے چلاں گا کدی میں بھی لوگاں دے برابر ٹرن دی ہمت کراں گا اللہ ایک ایک عضو دے جسم دا کہ جدا اللہ دے دربار اندر جواب دینا پینا تے ہے بھی بڑے قیمتی نے سانو قدر نہیں نہ اکھاں دے پوچھو نہ کولوں جنہ کولوں اللہ نے اکھاں دی نعمت چھین لئی ہے سانو قدر نہیں کناں دے پوچھو نہ کولوں جنہ کول کناں دی سنوائی کوئی نہیں ساڑھے کول بازو دی طاقت تے قوت ہے وے پوچھو جا کے انہاں نو جنہ دا ہاتھ اوپر اٹھ دئی نہیں پوچھو جا کے جنہ کولو 4 قدم نہیں چلے آ جاندہ تے کسے دوسرے نو ویکھیے تے بندہ اپنے مالک دا شکریہ ادا کر سکتا ہے پتا دے نا سادی ایک دفعہ ایویں زبان تو رب دا شکوہ ہو گیا تے آندے نے یا اللہ عجیب تو اڈا نظام ہے جنہ کدی مسجد دا بوہا لنگ کے نہیں ویکھیا جنہ کدی مسجد چ آ کے نہیں ویکھیا جنہ کدی سجدہ کر کے نہیں ویکھیا نعمتاں بھی اونا واسطے لباس بھی اونا واسطے تے جیڑا کو ماڑا موٹا سجدہ کر لیندہ ربا انہاں نو پیری پانو جتی بھی نہیں ہو دیندہ جتی جو پیری کوئی نہیں سی تے گرمی بڑی گرمی دی شدت تے اللہ دے شکوے ہو گیا زبان تو تھوڑا جا آگے گیا تے ویکھیا ایک بندہ بیٹھا جدے پیری کوئی نہیں بندہ بیٹھا جدے پیری کوئی نہیں تے فوراً مالک دے سامنے عرض کر دینے عرشاں والیا ربا میں معذرت خواہاں پھر کی ہویا جے جتی نہیں تے پیر تے ہے نا جے جتی نہیں تے پیر تے ہے نا انہاں تنہ چیزاں دے بارے ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا اللہ دے دربار اندر سوال کیتا جانا بلکہ ایک روایت دے الفاظ نے آپ فرماندے نے کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ اے میری امت دے لوگوں تو آڑے جو ہر بندہ اللہ دے دربار دے اندر جواب دے وے جو وقت دا حکمرانے انہوں او دے بارے سوال ہونا او صوبے دا سربراہ انہوں او دے بارے سوال ہونا او شہر دا ذمہ دار انہوں او دے بارے سوال ہونا او گھر دی 4 دیواری چ ذمہ دار باپ انہوں بیٹیاں دے بارے بیٹیاں دے بارے بیوی دے بارے اللہ دے دربار اندر او دے کولو جواب لیا جانا انہوں سوال کیتا جانا اور خاص کر کے 3 چیزاں جیڑیاں نے اللہ ذوالجلال فرماندے نے اے چونکہ اہم بڑیاں نے تینوں شیواں کان اکھاں تے دل چیتا بھی رکھے آج اکھاں کان دل
اللہ فرماندے نے اے تناں دے بارے اساں تواڈے کولوں پوچھنا ہے۔ ایک ہور قرآن دا مقام سنیا دے، اللہ فرماندے نے وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ انعام بل ہم ازل۔ اے بد نصیب جے ایک گل نوٹ کرنے والی ہے، ایک او خوش نصیب لوگ ہونگے قیامت دے دن جنہاں نو اللہ بغیر حسابوں ہی جنت عطا فرما دے گا۔ اسی سندے رہنی ہے نا علماء کرام کولوں فلاں فلاں بندہ جنہوں اللہ بغیر حسابوں ہی جنت عطا فرما دیں گے، بلکہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماتے نے 70,000 بندہ ایسا ہوئے گا جنہاں نو اللہ بغیر حسابوں ہی جنت دے دیں گے۔ یعنی ترازو لگنا برحق کے تولے آ جانا، اور اے تولے جانے نے عمل ساڑھے تو آڑھے ارگیاں دے، غریباں دے، کمزوراں دے، گناہگاراں دے، تے کئی ایسے خوش نصیب ہونے نے انہاں دے عمل تلنے ہی کوئی نہیں، اللہ نے بغیر حسابوں ہی جنت عطا کر دینا۔ نبی علیہ السلام فرماندے نے 70,000 بندہ بغیر حسابوں اللہ دے جنت جائے گا۔ تے نبی علیہ السلام نا دوسری روایت دے اندر پیارے پیغمبر علیہ السلام آؤندے نے مسجد دے اندر تشریف لے آؤندے نے تے فارغ ہو کے نماز تو جلدی واپس چلے جاندے نے۔ ایک دن دو دن تین صحابہ پریشان ہو گئے، بھی خیریت ہوئے، کوئی گھر دے اندر کوئی پریشانی نہ ہوئے، کوئی مسئلہ نہ ہوئے۔ عرض کیتی سونے ہو خیریت تے ہے ہوئے، آؤندے ہو تے جلدی نہ واپس تشریف لے جاندے ہو، خیر تے آنا۔ آپ فرماندے نے ساتھیو صحابیو گال ایوے اللہ نے منو دسیا جبریل دے ذریعے 70,000 بندہ بغیر حسابوں جنت وچ جائے گا، تے میں اودن دا رب کولوں دعا کرن دیا سا، یا اللہ امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے۔ کیوں جی یہی معنی بنے گا نا، یا اللہ امت بہتی، امت نبی پاک دی ساریاں امتاں نالوں زیادہ ہے نا، یا اللہ امت بہتی ہے تے 70,000 تے بڑے ہی تھوڑے بندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں اودن تو لے کے مسلسل دعا کردہ ساں پیا، اے اللہ دے پیارے نبی دی پھر کی بنے ہے؟ فرمایا میرے رب نے مینوں راضی کر چھڑے آئے، اور وعدہ بھی ہے نا رحمان دا، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ محبوب میں کائنات دا رب ہو کے وعدہ کر رہا، اینا لئی پریشان نہ ہو، جویں آکھو گے میں انجی من لواں گا۔ محبوب میں تو انو راضی کر کے چھڑاں گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام کولوں دعا کر داریا محبوب کی بنے، آپ فرماندے نے اگے 70,000 سی تے ہونا ہر 1000 نال 70,000 ود گئے۔ دعا کرو ہاں انہیں چی کتے آڑ اڑ کے اسی بھی ٹور جائیے، آمین تے کہہ دے ہو۔ گناہگار، خطاکار، سیاکار، پلے ساڑے شے کوئی نہیں، تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی انہا خوش نصیبہ اندر ساڑا بھی نامہ شامل فرما۔
میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ نے فرمایا آپ نے دسیا کئی ایسے نے جنہ واسطے ترازو نہیں لگنا انہاں بغیر حسابوں جنت وچ جانا تے کئی ایسے بدبخت بے نصیب نے جنہ واسطے ترازو نہیں لگنا انہاں بغیر حسابوں جہنم دے اندر داخل ہونا اللہم لا تجعلنا منہم اللہ اپنی رحمت دے نال سانو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے پیارے پیغمبر اور قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ کون بد نصیب نے لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا او ایسے بدبخت نے اکھاں تے ہے نے پر ویندیاں نہیں کان تے ہے نے پر سن دے نہیں دل تے ہے نے پر سمجھ دے نہیں ہن بظاہر تے سارا کچھ ہوندا بظاہر تے اکھاں نال ویندے وی نے کاروبار کر دے وی نے لین دین تجارتاں کر دے وی نے کان ہے نے سن دے نے اپنے مطلب دیاں گلاں سن دے نے قرآن نے ایک کیوں آکھیا کہ نہیں سن دے حق دی گل نہیں سن دے ہائے بد قسم تے قرآن نو ویندے نہیں قرآن دی دعوت نو من دے نہیں قرآن دی دعوت نو سمجھ دے نہیں تے قرآن نے کی آکھیا اولائکا کل انعام اے تے ڈنگر نے کون کہہ رہے ہیں قرآن کہہ رہے ہیں رب العالمین فرما رہے ہیں اولائکا کل انعام بل ہم ازل اے تے ڈنگر نے اللہ فرما دے نے نرے ڈنگر نہیں اے تے ڈنگراں تو بھی گئے گزرے نے ڈنگرانو پتہ ہے ڈنگر ماجے گائیں بکرائے چھترہ زیویندے نہیں بڑی دے لاگے لاگے چھترا لے آندہ ہے تے جدو لے آندہ ہے وہ ہلدا ہی نہیں انہیں پیسے بھی پرے نے سارا کچھ کیتا ہے اور رسی لے کے ٹریا ہے تے یہ دے پیچھے ٹردا تجربہ کیتا جے کدے منڈے نے پیچھوں پچھلیاں لتاں چکیاں نے سائیکل بنا کے ریڑی لے جاندہ ہے ٹردا ہی نہیں ہلدا ہی نہیں چک چک کے لے آگیا انہیں جا کے پٹھے پانے شروع کر دیتے انہیں گتاوا کرنا شروع کر دیتا انہیں جا کے دیاں خدمتاں شروع کر دیتیاں ہفتہ ایک نہیں گزردا اے اگے اگے تے اوہی لیلا پیچھے پیچھے اے اگے اگے اوہی چھترا بکرا پیچھے پیچھے کیوں اینو پتہ لگ گیا اے میرا مالک اے میری خوراک دا انتظام کر دا اے میرے کھان پین دا انتظام کر دا گجراں والیا یار میں رب دا واسطہ دے کے کہنا چاہواں گا ایک چھترے بکرے دمبے لے لے نو پتہ لگ گیا 8 دنہ ویچ میرا مالک کون ہے یار تینوں 80 سالیں چ نہیں پتہ لگا میرا مالک کون ہے تو 40 سال 50 سال 60 سال 70 80 سال گزار لینے یار سانو پتہ ہی نہیں لگا ساڑا مالک کون ہے سارا دن ہو دیاں نعمتاں کھانے سارا دن ہو دیاں نعمتاں ہنڈانے سارا دن ہو دیاں مہربانیاں تو فائدہ اٹھانے آلہ تو آلہ پشاکاں پانے آلہ تو آلہ خوراکاں کھانے تے ڈکار مار کے بے نصیب نو کدی الحمدللہ کہن دی بھی توفیق نہیں ملی اے گلشرے اڑا کے نا تے اے فارغ ہو گیا اندہ کوک کوئی ایڈا چنگا نہیں سی مرچ کٹ پا دیتی سو نمک ود پا دیتا سو فلانا ود کر گیا فلانا کٹ کر دیتا سو اور یار ویکھتے سے جس مالک دیاں انیاں نعمتاں کھا لیاں نے کدی تے اس مالک دی نعمت کھا کے آکھیا کر الحمدللہ
اپنے مالک دا شکریہ تے ادا کریا کر. شکریہ کدو بندہ ادا کر سکتا ہے؟ جدو اپنے مالک نو پہچان لوے. اللہ ذوالجلال فرماندے نے ان السمع، اوے سیانیا، اوے وڈیریا، اوے چودھریا، اوے مولویا، اوے خطیبا، اوے افسرا، اوے وڈیا، اوے چھوٹیا، اوے غریبا، اوے امیرا، گل سن لے. ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. اللہ ذوالجلال فرماندے نے اسا کناں دے بارے پوچھنا تیرے کولوں. انہاں کناں نال قرآن سنے، انہاں کناں نال حدیث سنی. میں جاؤ جی میں کرنا لا کام کرو. انہاں کناں نال قرآن سندا رہے ہیں، انہاں کناں نال حدیث سندا رہے ہیں، انہاں کناں نال پیغام فرمان مصطفیٰ سندا رہے ہیں. اللہ ذوالجلال بیٹھ جاؤ جی بیٹھ جاؤ، بڑے نے. اللہ ذوالجلال یزدانی صاحب کو لے لیں گے سارے. اللہ ذوالجلال فرماندے نے ان السمع والبصر. ایک ایک عضو تے کدی غور کریے. ہاں زبان ہے نا، زبان تے جسم اندر دی بڑی اہمیت ہے، بڑی اہمیت ہے. کنی اہمیت ہے؟ حدیث پاک موجود ہے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے دن جدو چڑھدا ہے نا تے سارے جسم دے اعضاء، ہاتھ پیر اکھاں کان نک سب زبان اگے ترلا کر دیں تیری مہربانی سیدھی سیدھی رویں، ورنہ تیریاں کیتیاں سانو بھگتنیاں پینیاں. کیوں جی ایمان نہ دسو بھگتنیاں پیندیاں نے کہ نہیں؟ راہ جاندیاں کسے نو گال کڑ چھڑی، ایویں ہی گال کڑ چھڑی، بکواس کر چھڑی، انہاں پھاڑ لیا مار مار جتیاں تو کڑ چھڑیا. کسے ڈنڈا ماریا باں ٹوٹ گئی. تے اے جن نے گال کڈیے او بی بی نکرے لا کے بیٹھی، انہوں پوچھدا ہی کوئی نہیں. جتیاں سر چ وجن ڈیاں نے، ہاں ڈنڈے لگ چ وجن ڈیاں نے. تے جن نے شرارت کیتی ہے انہوں پوچھدا ہی کوئی نہیں. زبان بڑی اہم ہے. اس زبان نال سونا بول بولیا کر، اس زبان نال پیارے بول بولیا کر. اللہ ذوالجلال نے اس زبان دی وجہ تو بندیاں نو عزتاں عظمتاں نال مالا مال فرما دیتا ہے. اللہ ذوالجلال ولی کرام دا بہت بڑا انعام دے اے زبان ساڑے کو. اور اے زبان ایڈی عظیم ہے. اس زبان تو چنگا بول بولیں گا تے تیرے ویری تے دشمن بھی تیرے ساتھی تے یار بن جائیں گے. تے جے اس زبان نال کو مندہ بول بولے، چھوٹی گلوں پامبڑ مچیا. اوہ چھوٹی گلوں بال لڑن ڈے سن نکے نکے تے ویچ اماں بھی آ گئی، ابو بھی آ گیا، پرا بھی آ گیا، چاچے بھی آ گیا. اوہ تسی بچے تے بچے نے، تسی سیانے بنو، عقل مند بنو، دانا بنو. تسی بالا پیچھے لاکے سکے پرا دے گال پہن ڈے ہو. بالا پیچھے لاکے پرا نو گالا، بالا پیچھے لاکے ماں نو گالا. چھوٹی گلوں پامبڑ مچیا تے آگ لگی کھلواڑے. کھلواڑے دا پتا جی؟ کھلواڑا آپ فیس بک والی قوم نو نہیں پتا ہوں، یزدانی صاحب نو پتا، بزرگاں نو پتا ہے. گندم اکٹھی کر کے نا کٹائی کر کے، ہن تے خیر مشیناں دا دور آ گیا، پریاں بنا کے تے ایک جگہ تے ساری اکٹھی کر کے پھر اوتھے تھریشر مشین لگے پھر وہ گندم بنائی جائے. چھوٹی اچھا اینی وڈی او جناب اوتھے تاڑ لگی ہے، ٹھیر لگا تے ماڑی جی تیلی لان دی دیرے منٹاں سکنٹاں چہار شے برباد ہو جاندی ہے. اور چھوٹی گلوں پامبڑ مچیا. گجراں والیو اس زبان نو چنگے انداز نہ اختیار کریا کرو، اینو کنٹرول رکھیا کرو. چھوٹی گلوں پامبڑ مچیا تے آگ لگی کھلواڑے.
ہے افسوس زبان نہ مانی، اوے ہے افسوس زبان نہ مانی، تے کنے ملک اجاڑے، اے زبان فساد مچاوے، اوے اے زبان فساد مچاوے، تے سخت جدائیاں پاوے۔ کئی ایڈے حساس لوگ ہوندے نے، چھوٹے بھرا نے بڑے بھرا نو ماں دی بھین دی دھی دی گال کٹ دیتی، تے بڑے بھرا نے آکھیا میں مر گیا اودن دا جدن دا میرا بھرا میرے اگوں بولے، میں دفن ہو گیا اودن دا جدن دا میرا چھوٹا بھرا ہو کے میں نو پتراں طرح سانبھیا، جدن دا میرے اگوں بولے ہے اودن دا میں دفن ہو گیا، میں مر گیا ہوں۔ میرے بھائی میرے برادر، اے زبان فساد مچاوے، اوے اے زبان فساد مچاوے، اے زبان فساد مچاوے، تے سخت جدائیاں پاوے، اے زبان جو مٹھی ہو کر تے دشمن یار بناوے۔ کسے راہ جاندے نو عزت دے، کسے راہ جاندے نو احترام دے، کسے راہ جاندے نو ادب نال بول، کسے راہ جاندے نو احترام دے، ساری زندگی تیری عزت تے عظمت دے گن گاندا رہے گا۔ زبان بہت بڑا جسم دے اندر ایک حصہ ہے، اور آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اس زبان دے سامنے جسم دے سارے اعضاء ترلا کر دینے، تیری مہربانی جے تو سدھی رہی تے باقی بھی معاملہ سدھا رہے گا، تو الٹ گئی اکھڑ گئی تے مسئلہ گڑبڑ ہو جائے گا۔ ایک ایک جسم دا عضو اللہ دے ہاں اسی او دے جواب دے ہاں۔ اس واسطے قرآن نے آکھیا وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ آج دے درس دا پیغام تے سبق لے جاؤ کہ اینا تینہ چیزاں نو دھیان نال استعمال کرنا ہے۔ کرنا نو کسے دی چگلی کرنی بھی نہیں تے سننی بھی، اور یہ بڑا اوکھا کام ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے جدن تو میں حدیث ہے پڑھی ہے نا کہ چگلی نہیں کرنی سننی نہیں، فرماندے نے ساری زندگی اس تو بعد میں چگلی کیتی بھی نہیں تے سنی بھی نہیں۔ بڑی وڈی گل جے، اس واسطے آئیے اپنے اندر انقلاب پیدا کریے، اکھاں نو کناں نو دل نو زبان نو صحیح استعمال کریے۔ اللہ سانو دنیا آخرت دی عزت عظمت عطا فرمان گے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔